ستی و خیران جتے آقا مگر خیران و جتے آقا مگر محفل میلاد پاک عظیم گھر مسجد کے اندر یہ یاد رکھو جس جگہ پر میرے آقا امام الانبیاء دی محفل سج جاتی ہے اس دن تو لے کے آئندہ سال دے دن تک فرشتے اس جگہ دا طواف کرتے ہیں۔ اتنی عظمت والی جگہ بن جاتی ہے کہ میلاد مصطفیٰ سرکار دا ذکر کیتا جاندا اور میلاد پاک دے اندر آن والے میلاد پاک سجان والے اے عام نہیں ہاں میں قرآن پڑھ کے قرآن پاک دا ترجمہ کر کے تفسیر عرض کر کے یہ دساں گا کہ ذکر رسول کرنا خدا دی بھی سننا تا نبیان دی بھی سننا قرآن مجید فرقان حمید اللہ رب العالمین دی لارب کتاب بے عیب کتاب جن اندر شک و شبہ نہیں شک و شبہ تو پاک کتاب اور آقا امام الانبیاء دے سینے تے نازل ہونے والی کتاب اس کتاب دے اندر 1400 سال اور قریباً 1443 سال گزر گیا ایک کتاب اتنی عظمت والی ہے کہ ادنا زیر زبر دے اندر آج تک کوئی فرق لیا سکے ہے نہ قیامت تک لیا سکے گا اس واسطے کلام رب دا سینہ مصطفیٰ دینا ریب کتاب دے وچوں عرض کراں گا کسے مولوی صاحب دی گل دے اندر رد و بدل آ سکتا ہے جھوٹ ہو سکتا ہے تبدیلی آ سکتی ہے لیکن اس کتاب دے اندر نہ تبدیلی آئی نہ قیامت تک آ سکے گی کیونکہ سب ہی سلاطین عالم اپنی جگہ تو عالم کا سلطان اپنی جگہ بدلتی رہی آسمانی کتابیں محمد کا قرآن آسمانی کتابیں بدلتیاں رہیاں پر محمد کا قرآن اپنی جگہ آج میں عرض کراں گا کہ ذکر رسول کریے گھر دے اندر کے رب عطا کی کرتا غور کرو نبی پاک کی محفل کرائیے رب عطا کی کردہ مسجد بنوائیے رب عطا کی کردہ قرآن پاک مسجد اندر لے کے رکھ دئیے رب عطا کی کردہ آقا امام الانبیاء دی محفل سجا کے لوگاں نو لنگر پکا کے کھلا کے اللہ لنگر دا بدلہ خرچ دا بدلہ عطا کی کردہ ہے جیسا ذکر رسول پاک تو خرچ کرنا ہے نبی پاک دے ذکر تو خرچ کرنے رب عطا کی کردہ ہے مسجد بنانے رب عطا کی کردہ ہے حج کر کے 2 لاکھ 4 لاکھ 5 لاکھ خرچ کر کے آؤندا انہاں پیسے کے اندر کمی نہیں ہوندی رب دگنے عطا فرما دیتا کیونکہ گھر دی زیارت واسطے گیا مسجد بنا دے نبی پاک دے محفل پچھلے مہینے کے اندر 45 جلسے حضرت مجدد الفسانی شیخ احمد فاروق صاحب رحمۃ اللہ علیہ میں گناہگار کی مدد حاضر ہوں وہ لوگ جتھے بھی جا رہے یعنی پچھلے سال دی مناسبت دے نال اس سال انہوں نے زیادہ بڑھ چڑھ کے کیا جی جدو دے مجدد پاک کا ذکر کر لگیا اللہ نے ایک کمی بھی نہیں رب نے ساریاں کمیاں دور کر لیتیاں نے مجدد پاک نے غلام رسول اللہ دے تے جڑا بندہ مجدد پاک دے آقا دا ذکر کرتا کمی بھی نہیں رہندی پریشانیاں بھی دور ہو جاندیاں نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا دامن بھی ملتا ہے شفاعت بھی ملتی ہے اور قیامت والے دن میرے آقا دا دامن بھی قرآن مجید فرقان حمید ذرا توجہ دے نال سننا جڑی آیات مبارکہ سب تو پہلے عرض کیتی ورفعنا لک ذکرک پوری توجہ کرنی ہے قرآن مجید دا ترجمہ تفسیر اگر غفلت نال بیٹھاں گے سمجھ بھی نہیں آئے گی ثواب بھی نہیں ہوئے گا اگر ثواب چاندے ہیں اگر فائدہ چاہنے آؤ اگر مالک دا کرم چاہنے آؤ پھر رسول اللہ دا ذکر فکر دے نال سننا ہے محبت دے نال سننا پیار دے نال سننا ہے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی شان دے اندر رب کریم نے فرمایا کیا ورفعنا لک ذکرک محبوبا اساں تیرے ذکر نو تیری خاطر بلند کر چھڑیا اے ذہن وچ رکھنا ہے جڑا ایک واری سونے دا ہو جائے تے ساری ایک واری جڑا حضور دا ہو جائے تے ساری اینو دل دے اوپر لکھ لینا تے ساری تقریر سمجھ آ جائے گی
میرے آقا امام الانبیاء دے بارے دے اندر رب کریم نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ 10-15 منٹ اوکھیا قرآن پاک دا ترجمہ سنو پھر آسانی ہو جائے گی. رب کریم نے فرمایا محبوبہ او میرے سونیا محبوبہ اساں تیرے واسطے تیری شان نو بلند کر چھڑے آئے. قرآن پاک دا ترجمہ ذرا محبت لکھا جو سبحان اللہ. تیری خاطر تیرے ذکر نو بلند کر چھڑیا اسا تیری خاطر تیرے ذکر نو رب کریم نے فرمایا کیا اسا تیرے ذکر نو بلند کر چھڑیا ہے تیرے ذکر نو بلند کر چھڑیا ہے. جدو واری ہے حضرت ادریس علیہ نبینا علیہ السلام دی رب کریم نے فرمایا ورفعنا مکانا علیہ. اے ادریس اے موسیٰ کلیم اے عیسیٰ روح اللہ علی نبینا اے ادریس علی نبینا بر رفعہ اللہ. قرآن مجیدہ فرمایا اے ادریس اسا تونوں بلند مرتبہ عطا فرمایا اسا تونوں بلند کیتا ہے ورفعنا مقالا علیہ. اے عیسیٰ اسا تونوں زندہ چوتھے آسمان تے اٹھایا. رب کریم نے حضرت عیسیٰ نو چوتھے آسمان تے بلایا فرمایا اسا تینو مقام دیتا تینو عزت دیتیا تینو شان دیتیا. اے ادریس اسا تینو بھی زندہ آسمان تے بلایا اسا تینو بھی عزت دیتیا تینو بھی مقام دیتا ہے. پر جدو یار دیواری آئی اے نہیں فرمایا اے میرے محبوبہ اسا تیری ذات نو عزت دیتیا تیری ذات نو مقام دیتا ہے بلکہ رب کریم نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. محبوبہ جڑیاں عظمتاں اور نبیاں دیاں ذاتاں نو نہیں دیتیاں وہ تیرے ذکر نو دیتیاں. میرے وال توجہ کر ہے ایک ذات ہے. فرمایا نبیو حضرت آدم تو لے کے جناب عیسیٰ تک جتنے بھی نبی آئے نے ساریاں دی ذاتاں نو شانہ دیتیاں نے. محبوبہ تیری ذات نو بھی شان دیتیا تیرے ذکر. ورفعنا لک ذکرک باقیاں دیواری لاکہ نہیں فرمایا لاکہ ذات والا نہیں ذکر والا منصوبہ فرمایا محبوبہ ورفعنا لک ذکرک اساں تیرے ذکر نو تیری خاطر بلند کیتا ہے تیری ذات نو نہیں تیرے ذکر نو ذات محبوب دی ہوئے. کدھر قرآن مجید پڑھ کے بیکھو رب کریم نے فرمایا انا فتحنا لک فتحا مبینہ. محبوبہ فتح بھی تینو عطا فرمایا لیغفر لک اللہ. محبوبہ بخشش بھی تینو عطا کی دیا فتح بھی تینو عطا کی دیا بخشش بھی تینو عطا کی دیا. سونیا جنو چاہویں فتح عطا کردہ جاویں لجپالا جنو چاہویں بخشش عطا پتہ چلیا بخشش بھی آقا نو ملیا فتح بھی آقا نو ملیا. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دے بارے دے اندر اے رب کریم نے فرمایا محبوبہ تیری ذات دی وَإِنَّا أَعْطَيْنَا کل کوثر. محبوبہ جڑی شان اسا تینو عطا فرمایا جڑی شان تے مقام تینو عطا فرمایا کسے نو بھی نہیں عطا فرمایا. سنیا حوض کوثر دا ہی مالک تو ہی ہے نہر کوثر دا مالک کی آتینا کل کوثر. محبوبہ تیری ذات نو جڑیاں شانہ عطا کیتیاں نے اوتے وراء الورا نے پر جڑے تیرے ذکر نو شانہ دیتیاں نے ورفعنا لک ذکرک. محبوبہ تیرے ذکر نو تیری خاطر اساں بلند کر دیتا ہے. عرض کیتی مولا اپنے یار دے ذکر نو کتنا بلند کیتا ہی کتنا بلند کیتا ہی. جواب ملیا مسلم شریف کتاب میرے آقا دی حدیث پاک دیا پڑھ کے
ویکھنا ہے رب کریم نے فرمایا اپنے یار نو اینا بلند کیتا ہے اینا بلند کیتا ہے اینا بلند کیتا ہے جتھے میرا ذکر ہوئے گا اتھے یار دا ذکر محبت نال سبحان اللہ کیونکہ فرمایا محبوبہ اسا تیرے ذکر نو اینا بلند کیتا ہے اینا بلند کیتا ہے جتھے میرا ذکر ہوئے گا محبوبہ اتھے تیرا بھی ذکر ہوئے گا اور میں قرآن مجید عرض کیتا جتھے جتھے خدا دا ذکر ہوئے گا اتھے اتھے مصطفیٰ دا ذکر ہوئے گا رب کریم نے فرمایا عرش تے میرا ذکر ہے محبوبہ اتھے تیرا بھی عرش تے میرا ذکر محبوبہ تیرا بھی ذکر سنیا آسمانہ تے میرا بھی ذکر تیرا بھی ذکر جنت وچ میرا بھی ذکر جنت وچ تیرا بھی ذکر رضوان میرا بھی ذکر کر دیا رضوان تیرا بھی ذکر کر دیا حوران تیرا بھی ذکر کر دیا نے حوران میرا بھی ذکر کر دیا نے عزیزان محترم اور کرنی رب کریم نے فرمایا فرشتے میرا بھی ذکر کر دیا فرشتے تیرا بھی ذکر کر دیا پہلے آسمان تے میرا ذکر تیرا ذکر دوسرے آسمان تے میرا ذکر تیرا ذکر حتیٰ کہ ستویں آسمان تک میرا ذکر تیرا ذکر سدرۃ المنتہا دی بلندی تے بیٹھ کے جبریل میرا بھی ذکر کردا ہے نال تیرا بھی ذکر کردا ہے میں انج کہنا وا رب کریم نے فرمایا آسمان اسی میرا اتنے ذکر اسی تیرا سدرہ اسی میری ذکر اسی تیرا عرش اسی میرا لجپالا ذکر اسی تیرا قرآن اسی میرا ذکر اسی تیرا اذان اسی میری اذان اسی میری ذکر اسی تیرا قرآن اسی میرا ذکر اسی تیرا نماز اسی میری ذکر اسی تیرا کلمہ اسی میرا ذکر اسی میرا رب کریم نے فرمایا صدیق اسی میرا پر یار اسی تیرا عثمان اسی میرا پر خادم اسی تیرا عمر اسی میرا پر غلام اسی تیرا علی اسی میرا اتی زبان تے ذکر اسی تیرا بلال اسی میرا اتی زبان تے ذکر اسی تیرا حضرت حسان اسی میرا اتے لباں تے ذکر اسی تیرا فرمایا محبوبہ اذا ذکر تو ذکرتا مائی حدیث پاک ہے میرے خالق نے فرمایا اے میرے محبوبہ جتھے جتھے ہوئے گا میرا ذکر اتھے اتھے ہوئے